سب سے پہلے اگر آپ نے اس چینل کو سبسکرائب نہیں کیا تو اس چینل کو سبسکرائب کر لیں اور ساتھ بنے بیل آئیکن کو بھی پریس کر لیں۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ سلام بحضور خیر الانام۔ تمام دنیا دے مذاہب، تمام دنیا دے مذہب انسان نو تمام دنیا دے مذہب انسان نو عشق الہی دا درس دیندے ہیں۔ جتنے بھی مذہب ہیں انہاں دی بنیادی تعلیم ہے کہ انسان اللہ دے نال محبت کرے، اللہ دے نال عشق کرے۔ خصوصاً اسلام دے وچ عشق الہی باقاعدہ ایک علیحدہ شعبہ ہے کہ اس دی باقاعدہ علیحدہ تعلیم ہے۔ ہن عشق الہی ہے کی، اس دا طریقہ کی ہے، اس دی علامات کی ہیں، تو عشق الہی تو مراد کی لئی جاندی ہے۔ عشق الہی یہ ہے کہ بندہ اللہ تعالیٰ دی محبت دے جام میں عشق پیوے تے سیر نہ ہوئے۔ اے نہیں کہ ایک ادھا جام پی لیا تو ان ہاتھ تے ہاتھ رکھ کے بہ جاوے۔ جتنے بھی جام پیندا جاوے اس دے عشق دی طلب اتنی ہی ودی جاوے۔ جتنا جتنا پیندا جاوے پیاس اتنی زیادہ لگدی جاوے کہ جس ویلے غوثیت دے مقام دے اتے قائم ہو جاوے تو اس ویلے بھی آکھے سقان الحب قاسات الوصالی فقلت لخمرتی نحوی تعالی۔ حضرت غوث اعظم طرح کہ جتنے بھی جام پی لواں اس عشق دے، اس وصل دے، طبیعت نہیں بھردی، مزید چاہیدہ ہے۔ جی میں آندھر نا کہ مرض بڑھتا گیا جوں دوا کی۔ عشق دا مرض جتنا دوا کرو اتنا ودہ جاوے۔ یہ ہے عشق الہی کہ بندہ جڑا ہے ایک دو جام پی کے عشق دے سیر نہ ہو جاوے، سکون محسوس نہ کرے، بلکہ مزید بے سکونی ہوئے کہ مزید پیمنا ہے۔ کہ نہ صرف خود طلب ہوئے بلکہ اے بھی طلب ہوئے کہ حضرت آدم دی جیڑی دوسری اولاد ہے، جیڑے دوسرے انسان ہیں دنیا دے، میں تا اللہ دا عاشق ہاں، او بھی عشق کریں اللہ نال۔ اے ہے راہ عشق کہ اے نہیں کہ صرف اپنی ہی ہوئے کہ میں ہی اللہ دا عاشق ہوا، بلکہ طلب اے ہوئے کہ میرے علاوہ جتنے بھی اور لوگ ہیں سارے دے سارے اللہ نال محبت کریں، اللہ دے عاشق ہو جائیں۔ تے جتنا یہ کام کرسی، جتنا عشق کرسی اپنے رب دے نال، جتنی محبت کرے سی، جتنے لوگاں دی لو اپنے رب دے پاسے لے سی، آخرت دے وچ ان دے درجات تے ان دا اپنے رب نال قرب اتنا ودہ جاسی۔ ایک اتنا اہم کام ہے لوگاں نو اللہ دا عاشق بناونا۔ اس دا اندازہ ایک حدیث مبارکہ تو ہوندہ ہے۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرمائندے ہیں کہ اسی صحابہ ایک باری حضور کو بیٹھے آسے کہ حضور نے ارشاد فرمایا کہ میں کیا تونوں لوگاں نو انہاں لوگاں دے بارے نہ دسا کہ جیڑے انبیاء تے نہیں، جیڑے شہداء تے نہیں، کہ میں تونوں ایسے لوگاں دے بارے نہ دسا کہ نہ تو وہ نبی ہیں تے نہ ہی شہید ہیں، لیکن آخرت دے وچ انبیاء تے شہداء انہاں دے مقامات قرب جڑے انہاں دے رب نال ہیں انہاں نو ویکھ کے تے انہاں نو نور دے ممبراں تے بیٹھا ہویا ویکھ کے رشک دی نگاہ نال ویکھ سن۔ نبی تے شہید اے رشک نال ویکھ سن انہاں لوگاں نو کہ نور دے ممبراں دے اوتے بیٹھے ہیں تے اپنے رب دے کتنے قریب ہیں، رب نے کتنے بلند درجات دیتے ہوئے۔ صحابہ نے عرض کی تھی حضور ضرور دسو یہ خوش قسمت لوگ کون ہیں؟
کہ نہ تو نبی ہیں نہ شہید ہیں، تے پھر اتنے مقامات کہ نبی تے شہید رشک کر دے پے۔ آپ نے فرمایا اے وہ لوگ ہیں جڑے لوگاں نو اللہ دا محبوب بنائیندے ہیں، کہ اللہ دی محبت انہاں دے دل وچ پیندے ہیں، کہ لوگاں نو اللہ دا محبوب، کے اللہ لوگاں نال پیار کردا ہے، وہ محبوب بنائیندے ہیں تے اللہ دی محبت لوگاں دے دلاں دے وچ پیندے ہیں۔ اس حدیث مبارکہ تو پتہ لگدا ہے کہ اگر آخرت دے وچ بلند مرتبے تے قابل رشک مقامات حاصل کرنے ہیں تو ان دے واسطے دو کام ضروری ہیں۔ پہلا ایک کہ بندہ خود عاشق ہوئے، تے دوسرا ایک کہ دوسرے نو بھی عاشق بناوے رب دا۔ صرف اس تے نہ رہ جاوے کہ میں ہی بس عاشق ہاں، جتنے بھی نظر آمن دل کرے سارے ہی میرے محبوب نال پیار کریں۔ ہن اس عاشق دی کچھ علامات ہیں۔ ایک علامت پرانی عربی دی کتابیں مولانا صاحب بیٹھے نے نہ بھی پڑھی ہو سی کہ عاشق دی ایک وڈی نشانی یہ ہے کہ من احبا شیئن اکثر ذکرہ ہو، کہ جس ویلے کسی نال محبت ہو جاوے اکثر بندہ اس دا ذکر کردا ہے، ہر وقت اس دے تذکرے زبان دے اتے ہوندے ہیں۔ اسی بھی ویکھیا لوگاں نو محبت ہو جاندی زندگی دے وچ، ماں دے نال محبت ہے، رشتہ داراں نال محبت ہے، عزیز و اقارب نال محبت ہے، اپنے پیر نال اپنے شیخ نال محبت ہے، اپنے دوستاں سنگیاں دے نال محبت ہے۔ ہن گل کوئی بھی ہوندی پئی ہوے مڑ توڑ کے گل اپنے محبوب دی کرسی، بہانے نال، عجیب ہیلیاں دے نال، کسے نہ کسے عنوان دے نال محبوب دا تذکرہ ضرور لے کے اسی گل تا کوئی ہو رہی ہے، وچوں تھوڑی جی ٹنگ پدی تے اپنے محبوب دا تذکرہ چھڑ دیتا۔ گل تا ہوئی کسے نے پوچھیا کہ میاں لاہور ویکھیا ہے؟ کہ جی ویکھیا ہے۔ او جی میرا ایک دوست ہوندا ہے اسلم، بڑا جگری، یاروں دے نال گیا سوں۔ پھر لاہور دا تذکرہ ختم تے اسلم یار دے تذکرے شروع۔ کہ سوال تو ہویا ہی کہ لاہور ویکھے، او لاہور ویکھن تو اسلم یار یاد آیا تے اس تو بعد اسلم دی صفتاں تے اون دی تعریفاں تے لاہور دا تذکرہ بند۔ کسے نہ کسے عنوان نال، کسے نہ کسے بہانے دے نال اپنے محبوب دا تذکرہ کرسی، ہر وقت ہر محفل دے وچ۔ کہ پوچھیا کہ میاں ساگ تے مکی دی روٹی پسند ہے؟ کہ ہاں بڑی پسند ہے، پر جو تو میری ماں دے ہاتھ دی ساگ دی روٹی کھاویں تے تاں تینوں پتہ لگے۔ تے پھر ماں دی تعریفاں شروع، میری ماں تے انج ہے، میری ماں تے انج ہے، انج ساڈا خیال کردی ہے، این نمازاں پڑھیندی ہے، این گھر نو صاف۔ بھئی گل تو ہوئی آئی ساگ دی تے مکئی دی روٹی دی، اتوں ماں یاد آئی تے پھر وہ ساگ تے مکئی ختم تے ماں دے تذکرے شروع۔ گل ہوئی کہ بھائی سارے مل کے پنڈ دے لوگ اللہ دا ایک گھر اپنے بستی وچ بناویے، مسجد بناویے۔ تے آکھیا کہ جی جا نا ذرا دربار شریف تو ویکھ مسجد میرے پیراں کیویں بنائی ہے۔ تے پھر شروع، پھر اپنی مسجد دا چندہ، اپنی مسجد بناون دا تذکرہ ختم تے پیر صاحب دی تعریفاں۔ عبداللہ شاہ تا این آئین، این ٹردے آئین، اے کریندے آئین، این گفتار آئی، اے کردار آئی، اے رفتار آئی۔ اے ہے محبت دی علامت کہ جس نال بندے نو محبت ہو جاوے، من احبا شیئن، جس بھی چیز نال محبت ہو جاوے، اکثر ذکر ہو، کثرت نال ہر وقت اس دا ذکر کرسی۔ تے جس ویلے اے پھر محبت شدید ہو جاوے، شدت تے آ جاوے تے اس محبت نو عشق آکھیا جاندا ہے، جس دا تذکرہ قرآن نے فرمایا والذین آمنوا اشد حبا للہ، جیڑے لوگ ایمان لے آئے، والذین آمنوا، جیڑے لوگ ایمان لے آئے ہیں، اشدو تفضیل دا صیغہ ہے، افاعلو تے چڑھدا پہ ہے، بہت شدید بہت زیادہ محبت کردے ہیں حبا للہ، اپنے اللہ دے نال۔ جس ویلے یہ جذبہ شدید تر ہو جاوے کہ جتنی اتنی محبت ودی ہے اتنا محبوب دا تذکرہ ود ہے، تے جس ویلے عشق دی حد تک پہنچدا ہے پھر کوئی اور یاد رہندا ہی نہیں، زبان دے وچ، دماغ دے وچ، دل دے وچ صرف اللہ دی ہی تذکرے ہوندے، اس ویلے اشد حبا للہ تے پہنچ جاندا ہے کہ اللہ تو سوا اور کوئی یاد نہیں، کوئی عنوان، کوئی گل ہوندی پئی اللہ دی ذکر کرسی، اللہ دی گل لے کے آ جاسی۔ پھر جس ویلے عشق دی معراج تے پہنچسی
تو نہ صرف اے کہ خود ہر ویلے تذکرہ کرسی تے عشق کرسی، بلکہ کوشش کرسی کہ میرے عزیز و اقارب، میرے دوست، میرے جانن والے، میرے رشتہ دار، میرے والدین، میرے بھائی بہن، اجنبی، اپنے، پرائے، غیر یا جانن والے جو بھی ہیں، سارے میرے اللہ نال عشق کریں۔ اے عشق دی انتہا ہے کہ خود تا عشق کر لیا، عشق دا جام پی لیا، لیکن اس دے نال تسلی نہ ہوئی، ہون چاہتا ہے کہ میرے جتنے بھی جانن والے ہیں، بلکہ اگر جانن والے بھی نہیں، سارے دے سارے رب دے عاشق ہو جامن، اس ویلے وہ عشق دی معراج تے پہنچ جاتا ہے۔ جنہاں تذکرہ اے حدیث دے وچ آندا پیا کہ پھر انہوں نور دے ممبراں تے بوایا جاسی، تے رب دے قرب دا او انہوں عطا کیتی جاسی کہ نبی تے شہید ان دے مقام دے اتے رش کر سکتے۔ حدیث دے لفظ ہیں، محدثاں نے تخریج کی کہ نہیں جی انبیاء دے مقام تو اچھے ہو سن، لیکن کیونکہ یہ نبی نہیں پھر بھی انہوں مقام مل جاسی، ہو سی ہیٹھا مقام بھائی ہو اللہ جانے تے اندر رسول جانے، جو حبیب دی زبان ہے میں وہ بیان کردہ پیا، ایڈی کو تخریجاں دی لوڑ کوئی نہیں حدیثاں دے وچ کہ نبی تے شہید رشک کرے سن انہاں دے مقامات تے انہاں دے نور دے ممبراں دے اتے ہومن دے وجہ تو تے انہاں دی نشانی کی ہو سی لوگاں نو اللہ دا محبوب بنے سی۔ اور پوچھا صحابہ نے حضور کہ یہ تو سمجھ آ گئی کہ لوگاں دے دلاں دے وچ اللہ دی محبت پیسے نے تو سانو سمجھ آ گئی، لیکن لوگاں نو اللہ دا محبوب بنے دے اے سمجھاؤ، اللہ دا عاشق بناونا، اللہ دا محب بناونا تو سمجھ آمدا ہے، لیکن لوگاں نو اللہ دا محبوب بنے دیں حضور اے سمجھاؤ او کیویں کر دیں؟ حضور نے فرمایا کہ بھائی یہ تو بہت آسان کام ہے، بہت آسان کام ہے۔ فرمایا اے جڑے لوگ ہیں نور دے ممبراں والے، اے دنیا دے وچ اپنی زندگی بڑی ہمدردانہ گزریندے ہیں، بڑی انہاں دی مخلوق خدا دی محبت ہوندی ہے انہاں دے دلاں دے وچ، تے اے لوگ جڑے ہوندے ہیں لوگاں نو اللہ دی محبت دا درس دیندے ہیں تے فساد تو اجتناب دا حکم دیندے ہیں۔ لا تفسدوا فی الارض، اللہ دی زمین تے فساد نہ مچاؤ، اے لوگاں دے دلیں چوں لڑائی جھگڑے نفرتاں قدورتاں کٹ دیندے ہیں، تے فرمایا لوگاں نو اللہ دی اطاعت تے لیندے ہیں، تے جڑی چیزاں اللہ دی ناپسندیدہ ہیں انہاں تو آندے رک جاؤ، کہ اگر لوگ انہاں دی گل من لویں تو پھر اللہ تعالیٰ انہاں لوگاں نو جڑے اللہ دے حکماں دے وچ زندگی گزریندے، اللہ نال محبت کردے ہیں تے اللہ دی پسندیدہ چیزاں تو بچدے ہیں، اللہ انہاں دا عاشق ہو جاندا ہے، اللہ انہاں نال محبت کرن لگ جاندا ہے۔ تے اے کام مخلوق دے دل وچ اللہ دی محبت پاونا تے لوگاں نو محبوب بناونا، اے نہ کام مبلغ دا ہے، نہ محدث دا ہے، نہ فقیہ دا ہے، نہ مفسر دا ہے، نہ لیڈر دا ہے، اے کام صرف اللہ دے اولیاء دا ہے، کوئی ہو اس پاسے آیا ہی نہیں، کیونکہ ہر علم ہے معرض کیتی آئی یہ علیحدہ شعبہ ہے، یہ علیحدہ تعلیم ہے، جی فقیہ نو فقہ دا پتہ ہے تو انہوں مسائل دستا ہے، محدث نو حدیث دا پتہ ہے وہ تو انہوں دسندہ ہے کہ بھائی عشق دا تا کوئی نصاب ہی نہیں، کوئی کتاب ہی نہیں، کوئی یونیورسٹی بھی نہیں، کوئی مدرسہ بھی نہیں۔ کدی سنیا نے اس بندے نے ایم اے عشق کیتا ہے، اس بندے نے کوئی عشق دے فتوے دی ڈگری لئی ہے، کدی سنے؟ ہو ہی نہیں سکتا، نہ تو اندہ نصاب ہے، نہ ہی اس دی اتے کتاب ہے، تے نہ ہی اس دی تعلیم واضح ہے، کہ اے بھی رب نے خود ہی کیتا، حالانکہ خود ہی حکم دیتا جا رہا ہے تے انہاں عاشقاں دے درجے دکھائے جا رہے ہیں، لیکن کوئی باقاعدہ تعلیم نہیں دیتی جا رہی۔ کیوں؟ کہ بھائی جی میں ایک محفل وچ چراغ تو چراغ جلدے نا، موم بتی ہوگی نا، دوئی موم بتی اس دے قریب جا لو لے جاؤ خود ہی بڑک جاندی ہے، ایویں ہی عشق دا مدرسہ عاشق خود ہے، اس عاشق دی صحبت نال لگ گئے تو دل دے وچ رب دے عشق دی شمع روشن ہو جاسی، کسی کتاب دے وچ کسی حدیث نو پڑھن دے قرآن پڑھن نال تفسیر پڑھن نال اے عشق دل وچ نہیں جاگنا جب تک عشاق دی صحبت نہ لگے، اس سے ملنے کی ہے یہی اقرا، اس سے ملنے کی ہے یہی اقرا، ملنے والوں سے راہ پیدا ہے۔ یہ عجیب رب دی تعلیم ہے، یہ بڑا نازک یہ موضوع ہے، تھوڑے جے وقت دے وچ
جتنا ایک دی جھلک تو انہوں دکھا سکا کہ اے اشاق تو علاوہ اے علم اشاق دی صحبت تو علاوہ نہیں مل سکتا. تسی کسی عالم کو چلے جاؤ, کسی میرے جی ہو جائے پیر کو چلے جاؤ, کسی بناوٹی فقیر کو چلے جاؤ, وہ آکسی میاں اللہ اللہ کر, نمازاں پڑھ, روزے رکھ, حج کر, عمرے کر, زکاتاں دے, بس اس تو علاوہ انہوں کچھ نہیں پتا. لوگاں دے دلان دے وچ عشق دی لو کیویں جگامنی ہے وہ نہ تا مصنوعی پیر جاندا ہے تے نہ ہی عالم فاضل مفتی جاندا ہے. انہاں دا اس علم دے نال قطعاً کوئی تعلق کوئی نہیں. ان دے واسطے خود عاشق ہونا ضروری ہے. یاد رکھو, بار بار عرض کردا پیا, ان دے واسطے خود عاشق بنو تے پھر لوگاں دے دلاں دے وچ تہاڈی صحبت نال عشق دے چراغ جلسے. اس دا اور کوئی حل کوئی نہیں. عشق والیاں دی عجیب و غریب گلاں ہوندیاں ہیں. ہن میں تانوں ذرا عاشقاں دی گلاں سناواں تے سارے نوں بھول جاسو. پاکستان دے ایک بڑے مشہور کبار مشائخ دے وچوں گزرے ہیں حضرت عبداللہ بہلوی. بڑے مشہور شیخ ہیں نقشبندی سلسلے دے. انہاں تقریراں کریندے ہیں اپنے مریداں دے وچ. انہاں دی انہیں کتاب چھپی ہے جن دے وچ انہاں دے 100 ملفوظات 100 تقریراں انہاں نے درج کیتی ہیں. اودے میں ایک تقریر پڑھدا پیا سوں بڑی مزیدار. بہل دے جنوں گجرات دے نال اے عبداللہ بہلوی تقریر فرما رہے ہیں, ملفوظ ہے انہاں دا, لکھیا ہے انہاں دے مریداں نے کہ فرماون لگے اپنے مریداں نوں کہ مریدو میں تانوں اج ایک قادیانی دا قصہ سنینا. قادیانی کے نوں آندے مرزائی نوں جان دے ہو نا. فرماون لگے ایک مرزائی دی ایک قادیانی دی دوستی ہو گئی ایک مسلمان دے نال. ہن بڑی آپس وچ دوستی ہو گئی. وہ مسلمان جیڑا ہے وہ کوئی ساڈے ورگا ہے, جس ویلے انہوں ملے مرزا غلام احمد دی ماں بہن برابر کر دے, گالیاں کٹے گندی گندی. ہن مرزا غلام احمد اوندا نبی آئی, اوندا محبوب آئی, یہ انہوں گالاں کٹے. ہس کے ٹال جاوے فرمائندے ہیں حضور کہ کئی مہینے گزر گئے, ہس کے ٹالدا رہیا, اس نال لڑائی نہ لڑی تے نہ ہی تعلق ختم کیتا. کیوں؟ کیونکہ یہ چاہتا ہے کہ اس مسلمان نو اپنے محبوب دے نال محبت تے لا دے. ان دی ساری کوڑی کوڑی گلاں ساندا رہیا. کیا ساڈے چوں کسے نے کسے دی گالاں سہیاں ہیں کہ کوئی گل نہیں ہے دی گال سہ لینا اینو اللہ تے رسول دا محبوب بنائینا؟ کدی صحیح ہے کسے نے گال؟ کدی نہیں صحیح. مطلب ہے کہ اگر کوئی باطل مذہب تے بھی ہوئے, جھوٹے مذہب دے اتے بھی ہوئے, کہ اگر محبوب بڑھا لوے تو اس محبوب واسطے بڑی قربانیاں دیں دے. ساندا رہا کئی مہینے, وہ گالاں کڑدا رہا, ہس کے مذاق کے ٹالدا رہا. ایک دن مسلمان نو آکھن لگیا کہ ساڈا ربوے دے وچ سالانہ اجتماع ہوندا پیا, جویں عرس ہوندے نا ایویں انہاں دا ربوے دے وچ ہوندا ہے. تے میاں تو میرے نال چل, آمن جامن دا کرایہ بھی میں دیساں, اتھے کھامن دا خرچہ بھی میں کرساں, اتھے رہائش دا خرچہ بھی میں کرساں, تو بس چل تینوں اپنے پیر نو ملا. اس ویلے حضرت عبداللہ بہلوی نے اپنے مریداں کو پوچھیا کہ ایک مرزائی نے ایک مسلمان نو غلط مذہب تے لے جاون واسطے اے پیشکش کی کہ تو بس ہم ہی بھر لا, ساڈے او پیر کول جاون دی میں آون جاون دا کرایہ, رہائش دا, کھانے دا خرچہ سارا دے دیسا. کیا تواڈے چوں کسے نے بھی کسے نو پیشکش کیتی کہ ساڈا پیر جڑا ہے لوگاں نو اللہ دا عاشق بنائندا ہے, چلو میں خرچہ دینا کرایہ دا, اتھے بھی جا کے خرچہ کرے, سب میرے نال چل پاؤ. اس ویلے مریداں نے سر جھکا لیا. اس ویلے شیخ فرماون لگے کہ اج میرے نال وعدہ کرو تے اپنے اللہ دے نال عہد کرو کہ خود عاشق بن سو تے کم از کم ایک بندے نو دنیا چ اللہ دا عاشق بنے سو. کی فائدہ اس زندگی دا, کی فائدہ اس سا لمن دا کہ اس خالق کائنات جس نے اتنی مہربانی فرمائی ہے ساڈی ذات دے اوتے, سانو وجود دا تحفہ دیتا ہے کہ اون دے نال عشق نہ کر سکیے. ایک بندے نو پوری دنیا چ اون دے واسطے ترسن والا تڑپن والا نہ بنا سکیے, او زندگی تا بے فائدہ ہے, بیکار ہے. فرماون لگے میرے نال عہد کرو, آج اسی بھی عہد کریے کہ اے اللہ سانو توفیق دے,
اسی مخلص ہو کے پورے دل نال تیرے عاشق بن سائیں تے کم از کم ایک بندے نو تیرا عاشق بنے سائیں. یہ عہد کرو اپنے رب کو. اسی ہر ویلے اولاد منگتے رہنے ہیں, کاروبار ترقی منگتے رہنے ہیں. بھائی اسے پر عرض کرتا پیا کہ یہ چیز سوائے مشائخ دے اور کوئی سمجھا ہی نہیں سکتا. ایک عام مسلمان نو تو یہ بھی نہیں پتا کہ رب بھی کوئی عشق کرن دی چیز ہے. عام مسلمان یہ نہیں جانتے کہ رب نال محبت بھی ہو سی. انہوں نے صرف ایک پتہ ہے رب دا کوئی بڑا ظالم حکمران ہے, ان دی نماز نہ پڑھی جہنم وچ پیسی, زکات نہ دیتی تو روپے جڑے ہیں ساڑ کے تے ان دی کمر تے لائے جاتے ہیں. عام مسلمان نو قطعاً اندازہ کوئی نہیں, کیونکہ مبلغ دا کام نہیں. یہ میدان جڑا ہے مبلغین دا ہے ہی نہیں, عالماں دا کام نہیں. عام بندے بیچارے نو جب تک وہ مشائخ دی صحبت وچ نہ آوے انہوں پتہ ہی نہیں لگدا کہ رب نال محبت بھی کرنی ہے تے کوئی رستہ ہے جڑا رب دے عشق تے بھی جاندا ہے. عام بندے نو کوئی پتہ نہیں. تے یہ گلاں سمجھ آندیاں انہاں لوگاں دی صحبت اختیار کرن نال. حضرت با یزید گجراتی, گجرات شہر نہیں, ہن گلاں سنو عاشقاں دی تانوں سناواں. گجرات دے وچ راندے ہیں اتنے مزار ہے انہاں دا, وصال ہو گیا کوئی سال پہلے انہاں دا. عجیب انہاں دا حالات آئی کہ وہ عشاء دی نماز تو بعد سمدے ہیں, ادھا پونا گھنٹہ ستے دوبارہ اٹھ جاندے ہیں, قرآن پڑھنا شروع کر دے منا, اللہ کا ذکر شروع کر دے منا, نفلاں پڑھنی شروع کر دے منیا, پھر تھک جامنا, پھر سو جامنا. سمنا گھنٹے ڈیڑھ گھنٹے بعد یہ لگتا ہے کہ بجلی لگی ہے, پھر دوبارہ اٹھ گئے. دوبارہ اٹھ کے تو پھر شروع کر دے منی تلاوت قرآن دی, پھر اللہ اللہ کرنی شروع کر دے منی, کوئی تسبیحات شروع کر دے منی, پھر سو گئے, پھر اٹھ گئے, پھر سو گئے, پھر اٹھ گئے. پوری رات چین نہ سو ہی نہ سکتے. فجر دی نماز تک ہی آندا رہندا ہے کہ ستے ہیں, یکدم خیال آیا کہ اوہو اللہ دے ذکر تو فارغ ہو گیا, کھڑے ہو. پوری رات انج گزار دیندے ہیں با یزید. کہ عجیب حالت آئی کہ مسجد جاندے پہن کہ اذان شروع ہو گئی, مؤذن نے آکھیا اللہ اکبر, ادھائی لوگ گئے. اندھیری ہے, طوفان ہے, بارش ہے, سردی ہے, گرمی ہے, کوئی پرواہ نہیں. یا مؤذن نے اللہ اکبر آکھیا, جاندے بھی مسجد دے پاسے اندر ہو گئے. مریداں نے آکھیا حضور ہے کی کر دے ہو؟ فرماون لگے میاں میرے محبوب دا ذکر ہوندا پیا, اس ویلے میں بے ادبی کراں, کوئی اور کام کراں کہ میں ٹردا رہاں؟ میرے محبوب کا ذکر ہوندا پیا, جب تک ادب نال کھڑے ہو کے سن سا نا مینوں تے چین نہیں آمنا. انہاں دے بیٹے نے خود مینوں دسیا کہ ایک باری مسجد نبوی گئے ہوئے ہیں مدینہ منورہ, آندے ہیں کہ شام دی نماز دا وقت ذرا سی کم کرنے مجلس آئی, کوئی دیر ہو گئی, شام دی نماز جاندی پئی آئی, اسی جلدی جلدی بھج کے جاون لگے مسجد نبوی. تا مؤذن نے آکھیا اللہ اکبر, اللہ اکبر. آندے ہیں ٹردے تو رہے والد صاحب, لیکن لگدا پیا جی میں دھرکیندے پے, بڑا بوجھ پے رہے ہے اتے. پھر مؤذن نے آکھیا اللہ اکبر, اللہ اکبر. آندا ہے تھوڑے جے انہاں دے قدم مٹھے تو ہے, لیکن پھر بھی اپنے آپ نو کوشش کر کے کہ یار پہلی رکعت مس نہ ہو جاوے, چل دے گئے. جس ویلے مؤذن نے آکھیا اشہد ان محمد رسول اللہ, اتھائی بہ گئے. آگے لگے بس بھائی پہلے ایک محبوب ہے, دو محبوباں دا باہر نہیں چمتا رہے. دیکھو نا کتنی محبت ہو سی, کتنی محبت ہو سی اپنے رب دے نام دے نال, اپنے رسول دے نام دے نال, کہ ان دی تعظیم دے وچ مسجد جا رہے ہیں, لیکن پھر بھی ادب دا تقاضا ہے کہ رک جاویں. انہاں عاشقاں دے عجیب عجیب حال ہے, جیڑا انہاں دے محبوب دا نام لوے ان دے 7 خون بھی معاف کر دیں. ایک اللہ دی بڑی ولیہ گزری ہیں, میں انہاں دے بڑے واقعے سننا, لوگ بڑے محظوظ ہوندے ہیں. حضرت فاطمہ بنت المثنى رضی اللہ تعالی عنہا, انہوں نے بارے جمدہ ہے کہ اللہ دی بڑی عجیب ملنگنی آئی, فقیرنی جی آئی, رابعہ بصریہ طرح. ایک رات مسجد نماز پڑھی عشاء دی, اس بعد مسجد وچ ہی سو گئے ذکر کریندے کریندے. مسجد دا جڑا رکھوالا آئی, مؤذن آئی, اوندا نام ابو عامر آئی, بڑا مشہور مؤذن ہے, جڑی آج کل سعودی عرب تے مصر دے وچ اذان دی تسی ٹی وی تے سنتے ہو نا قرات, یہ ابو عامر دی ہے, بڑا مشہور مؤذن ہے. وہ رکھوالا بھی آئی مسجد دا, تے مسجد دا مؤذن بھی آئی. وہ رات نو چیک کرن آیا مسجد, اس ویکھیا کہ کوئی ستا پیا ہے, انہوں نہ پتہ لگیا, اس دے ہاتھ کوڑا ہی اس نے ٹھا کر کے مارے.
सर्दियों की रात एक कोड़ा बड़े जोर तो लगिया, हड़बड़ा के उठे, उस वे क्या होता जो हो जी मैंने माफ करो मैंने पता ना है। और घर जामन लगे तो दिल दे विच उनके खिलाफ बड़ा होवे कि इसने बड़ी ज्यादती की है, सुती पई आसू को अल्लाह मैं को नुकसान तो ना तू करती पई, एवं बैठे बैठे मैंने कोड़ा मार दिता इस घर जाते पे आन, घर चले गए, दिल दे विच रहा कि अबू आमिर ने मेरे नाल बड़ी ज्यादती की थी। अल्लाह ताला तू इन्हू पूछे सुबह के वेले अबू आमिर ने अपनी मखसूस तर्ज दे विच जिहड़ी तुसीं अजकल भी टीवी सुनदे हो उस विच अजान दी, अजान सुने तो उठे तो सजदे डिगे ते आखे अल्लाह ताला रात मैं तेनू अर्ज की है कि अबू आमिर नाल निबड़े इस तेरी मलंगड़ी नू तंग किया है। अल्लाह ताला सारी दुनिया सुती पई है, अबू आमिर इस वेले अजान देंदा पिया, लोगां नू तेरे पासे बुलांदा पिया, इहदे होठां ते मेरे महबूब दा नाम है। अल्लाह मियां अबू आमिर नू खुश रखे, जो भी ज्यादती मेरे नाल कर लवे तेरा नाम लैंदा है। इश्क दे रंग हैं मुख्तलिफ इन्हां लोगां दे विच। इतने मशहूर बुजुर्ग हजरत इमदादुल्लाह मुहाजिर मक्की रहमतुल्लाह अलैह, जिन्हां दा नाम सुन के लोग आज भी कम जाते हैं। हिंदुस्तान पाकिस्तान दे जय्यद उलमा दा पीर ते खुद उम्मी, किसी दरस नहीं गए हुए, किसी मदरसे नहीं गए। मक्के दे विच भी सारे आलिम मुरीद, दारुल उलूम देवबंद दे भी सारे आलिम मुरीद, बहावलपुर पंजाब वड्डे आलिम जितने वड्डे वड्डे होंदे हैं इस उम्मी दे मुरीद है। लिखी हुई किताबें 13,000 मुफ्ती मुरीद आए इमदादुल्लाह मुहाजिर मक्की दे। इन्हां कोल किसी ने आके एक दिन काले रंग की जुत्ती तोहफे दी, हजूर पा लो। आखने लगे मियाँ हम तो पहनते नहीं काले रंग की जुत्ती। उस आख्या जी क्यों नहीं पहनते हो? आगे मियाँ काबे का रंग है, काबे का खिलाफ का रंग है, उसको पाँव में ले लो। ये कोई इत्तबा करने की चीज नहीं, ये नहीं कि तुसी भी काले रंग की जुत्ती ना पाओ। हर आशिक दा अपना हाल है अपने रब नाल, उनके मुताबिक अल्लाह ताला उन्होंने इल्का करदा है उसने की करना या नहीं करना। काले रंग की जुत्ती पावना हलाल है, लेकिन ये आशिक है कि दिल च गल अटक गई है कि काबे दे खिलाफ दा रंग जो काला है तो मैं उस रंग की जुत्ती पैरों के हेठ पा लवां, इतनी बेअदबी करा। अपने अपने रंग है। या मक्की साहब फरमाइंदे होंदे हैं, दरूद शरीफ पढ़े है, फरमाइंदे हैं इलाही मैं हूं बस खतावार तेरा। अजीब शेर है, मोहब्बत टपकती है। इलाही मैं हूं बस खतावार तेरा, मुझे बख्श है नाम गफ्फार तेरा। इलाही मैं हूं बस खतावार तेरा, मुझे बख्श है नाम गफ्फार तेरा। कोई तुझसे कुछ कोई कुछ मांगता है, इलाही मैं तुझसे तलबगार तेरा। ये चीज़ा ये तो मैं वाकयात शुरू कर दूंगा तो रात में ही जाता जैसा आशकां दे वाकयात थे। ये उशाक जिहड़े हैं ये एक अलहदा ही कौम है, इसकी अलहदा ही तालीम है कि अगर इन्हां दे नाल लगसो तो वो दर्दे दिल तुहानू भी मिल जासी। किसी अहले दिल की सोहबत जो मिली किसी को अख्तर, किसी अहले दिल की सोहबत जो मिली किसी को अख्तर, उसे आ गया है जीना उसे आ गया है मरना। हुण तुसीं आखो जी सारे ही अहले दिल हैं, दिल तो सारियां कोल है, ये क्यों अहले दिल हैं अल्लाह दे औलिया ते आशिक। याद रखो दिल वो है, दिल उसकी कीमत है जिस दे विच रब दा इश्क है ते रसूल दा इश्क है। ए दो चीज़ां कट दियो तो वो दिल बिल्कुल बेकार है, बेवुकत है, बेकीमत है। जिवें पंप नहीं होंदा तुहाडे घरें लगे हुए पानी चलावन वाला, वो पंप ज्यादा कीमती है, इंसान दा दिल उसको भी घटिया है। अगर उस दे विच अल्लाह ते रसूल दी मोहब्बत ना होवे वो बिल्कुल बेकार एक पंप है। अगर मोहब्बत आ जावे तो उसको कीमती कोई चीज नहीं। एक मिसाल नाल समझाई ना, औरतां ते बंदे जिन्होंने मुंदरियां का शौक होंदा अंगूठियां लेंदे हो, बड़ी महंगी महंगी अंगूठियां होंदियां 10-10 15-15 तोले दियां, हजारां लखां रुपए मिलदियां। और जिस वेले सुनारा तुहानू देंदा है ना ते नाल एक डब्बी भी देंदा ना। हुण जिस वेले वो अंगूठी उस डब्बी च होंदी है, केड़ा संभाल के उस डब्बी नू रखिंदी है।
گھر دے وچ جا کے تجوری دے وچ رکھنا تے انہوں لاک کرنا، تالے لاونے بڑی احتیاط دے نال جویں قرآن چاہی جاندے ہو انج بندہ ہاتھاں دے اوتے چاہ کے جاندا ہے. ڈبی دی اپنی تے کوئی قیمت کوئی نہیں، قیمت تو اس مندری دی ہے جی لکھاں روپے دی ہے. اس انگوٹھی دی وجہ تو اس ڈبی دی قیمت بھی ہوگی. ایویں ہی یہ دل ہے، اگر رب تے رب دے رسول دے عشق تو خالی ہے تو اس ڈبی دی طرح ہے کہ اگر انگوٹھی وہ گم جاوے تو اس ڈبی دا کی کرن دیو؟ کیا ہون بھی انہوں تالیاں چ رکھیں دے؟ کیا ہون بھی انہوں چائی چائی پھر دے ہو؟ نہیں آندے ہو بچے جاؤ جا کے اندے نال کھیڈو جیڑی بلا کھیڈنی. دل کرندوں نے ڈبی نظر ہی نہ آوے چاہ کے پناہ سٹیں دے ہو. ایویں ہی انسان دا دل ہے، اگر اس دے وچ عشق اللہ دا ہووے رسول دا ہووے تے قیمتی ہے. اے اللہ دا عشق وہ نگینہ ہے، وہ انگوٹھی ہے جیڑی انسان دے دل دے وچ ہوندی ہے. اگر عشق نہیں تے ایک پمپ ہے بالکل بے وقت کم قیمت، ان دا کوئی مول نہیں. پھر باویں عالم ہوویں، باویں محدث ہوویں، باویں فقیہ ہوویں، جو بھی ہوویں، میاں ساڈی نظریں تیرا کوئی مول نہیں. تے جی اگر رب دا عشق دا اے نگینہ ہے تو ساڈی نظریں وقت ہے، رب دی نظریں وقت ہے. کیوں؟ کیونکہ بھائی جس ویلے عشق الہی دل دے وچ آمدا ہے نا، عشق رسول آمدا ہے، اکلا نہیں آمدا، یہ ہے دلہا. شہاب الدین سہروردی آندے ہیں اللہ دا عشق دلہا ہے. یہ دلہا کدی کلا نہیں آمدا، براتیاں نو نال لے کے آمدا ہے. ایک عشق اللہ دا دل وچ آ جاوے، اون دے نال توکل، صبر، تفویض، سخا، جود، کرم ہر شے وچ نال آمدی. وہ سارے براتی ہیں جڑے اس دے نال آمدے. انسان کامل ہو جاتا ہے. چنانچہ بھائی آج کل محرم دا مہینہ جا رہا ہے، سب جانتے ہو. تے میں پچھلے 4-5 دنوں تو خطاب کردا پیا، ہر خطاب دے وچ میں کربلا دا ایک نواں زاویہ نظر لوگوں دے سامنے کھلیندا پیا. اج ہن جڑا میں تواڈے سامنے عشق دا پورا ایک باب بنیا ہے، ہن اس باب دی نظر دے نال تسی اگر حسین نو ویکھو تو تانوں پتہ لگے کہ کتنا بڑا عاشق ہے. لوگ تو آج بڑے گلاں کریندے ہیں کیونکہ خود عاشق نہیں. بھائی ایک عاشق نو دو عاشق ہی پہچان سکتا ہے. کوئی علم دی لوڑ نہیں عاشق نو پہچان واسطے، بس درد مند دل چاہیے جہاں دوے درد مند دل نو پہچان لیندا ہے. تے ایسا عاشق ہے امام کہ دنیا نے کدی تا ویکھیا اسی کہ 9 محرم دی دوپہر نو قبل جنگ واجب ہے کہ جی جنگ شروع ہے. حضرت عباس نو بلایا، حضرت عباس علمدار جنہوں نے اسی آنے بلایا تے آکھن لگے جا کے ٹیلے دے چڑھ کے شمر نو میرا پیغام دے کہ ایک رات دی مہلت دے دے. انی احب الصلاۃ و انی احب القرآن، مینوں اللہ دی نماز بڑی پیاری ہے، مینوں اللہ دا قرآن بڑا پیارا ہے. انہوں آج ایک رات یاد نہ کرے، جو کرنا اسو کل کر لوے. اے رات میں اپنے رب دا قرآن تے اپنے رب دی نماز دے وچ بتا دیں. اے ہیں عاشق کہ ہر ویلے انہاں دی نظر سوائے رب دے، انہاں دے دماغ دے سوائے رب دی یاد دے اور کچھ ہوندا ہی نہیں. جو بھی کردے پے ہوویں رب دی جڑی یاد ہے وہ سب کو افضل ہوندی ہے. یہ ہوندا کیویں؟ میں ہی بڑا پریشان ہوندا سو پہلے. میرے اپنے ذہن چ سوال آتا ہے کہ یار اولیاء دا اسی ہر وقت سننے ہیں کہ ہر ویلے اللہ دی یاد ہے، ہر ویلے اللہ دی یاد ہے. کیویں ممکن ہے؟ کاروبار بھی کرتے ہیں، نوکریاں بھی کرتے ہیں، تبلیغ بھی کرتے ہیں، ہر ویلے اللہ دی یاد کیویں ہوگی؟ مینوں اللہ تعالیٰ نے اپنے ہی ایک واقعے تو اس چیز کو سمجھایا کہ ایک ولی دے دل دے وچ تے دماغ دے وچ ہر ویلے اللہ دی یاد کیویں ہوندی. ہویا اے کہ آج تو 10-12 سال پرانا واقعہ ہے. ساڈی ایک زمین آئی اقبال نگر دے وچ، ان دا کیس چلدا پیا ساہیوال. دیکھو رب دے بھی رنگ ہیں. سنریہم آیاتنا فی الآفاق وفی انفسہم حتی یتبین ان لہم الحق. وکھا دیندا نشانیاں. ان دی آخری کیس دی جڑا فیصلے دی تاریخ ہوندی او آئی. مینوں کو کام آئی لاہور میں جا نہ سکیا، جنید ہوری آ گئے وہ فیصلہ لمن. ہوں بڑا اہم آئی ساڈے واسطے زمین ہے بھائی، چنگے بھلی زمین آئی. ہوں اس زمانے موبائل شوبائل تو ہوندے نہ ہیں کہ جی ہوں ٹھگ کر کے فون ملا لینے ہیں. ہوں میں اپنا کام کرتا پیا
میں گنپت روڈ بھی جامنا آئی مختلف جگہ تے جا کے چیزاں بھی لمنیاں ہیں کو سودے بھی کرنے ہیں میں اپنے کام کریں دا بدا جنید اور عیسائیوال بیٹھے پورا دن میں کام بھی کرتا رہا تے ذہن لگیا رہا اسی پاسے کام کریں دا بدا اپنا گڈی بھی چلیں دا پیا خرید و فروخت بھی کرتا پیا پر ذہن اٹکے ہوئے ہیں اس چیز دے وچ کہ اس دا فیصلہ کی ہویا سارا دن کام کر کے شام نو واپس آیا جنید ہوری آئے بیٹھے اور پہلی گل ہے پوچھی نہ سلام نہ دعا او یار کی فیصلہ ہویا کیس دا اتھوں پتہ لگیا کہ اللہ دے اولیاء جنہوں دائمی ذکر آندا او کیویں ہوندا ہے توجہ دی گل ہے طلب دی گل ہے جس چیز دے پاسے طلب ہو سی توجہ ہو سی دنیا دے کم بھی کردے راسو پھر بھی او چیز نظریں جو غائب نہ ہو سی من احبا شیئن اکثر ذکر ہو ہر ویلے ان کا ذکر ہو سی اے امام حسین آخری دن دی مہلت منگی ہے تو کس چیز واسطے انی احب الصلاۃ و انی احب القرآن مینو رب دی قرآن دی قرات نال پیار ہے مینو رب دی نماز دے نال پیار ہے تے امام نے اپنی رات نو 3 حصے تقسیم کیتا اے بھی سنت ہے جڑے مریدین ہیں یہ جتنے بھی سلسلے ہیں اسلام دے اے حسنین کریمین تو ہی چلتے ہیں تصوف دے کہ حقیقتاً علم ہے ہی اے باقی سب ڈرامہ ہیں تو میں دس دے وہاں اگر کوئی علم ہے تو وہ انہاں اشاق دا ہی علم ہے کہ جس ویلے جنہاں لوگاں نے نیزیاں دی انیاں دے اتے بھی قرآن پڑھیا جنہاں نے اپنی آخری راتاں بھی شب بیداری دے وچ رب دی نماز تے رب دے قرآن پڑھنے مصروف رہے انہاں لوگوں دے عشق دا کی جذبہ ہو سی فرمانے لگے مینوں مہلت دیو رات دی 3 حصے تقسیم کیتا رات نو پہلی رات قرآن دی تلاوت کیتی تہجد پڑھی دوسری رات دے وچ اپنے تمام عزیز و اقارب جڑے کربلا دے وچ گئے ہوئے ہیں ہر کسی دے خیمے دے سامنے جا کے امام بندے ہیں خاموش ہو کے پھر روندے ہیں کہ اے جڑے سارے ہیں پیراں نو مرید بڑے پیارے ہوندے ہیں کہ میں تک شہید ہو جامنا ہے اے بیچارے بھی انہاں دے چھوٹے چھوٹے بچے ہیں ہر دے خیمے دے اگوں بہ کے 2-4 ہنجو ٹپکیندے ہیں پھر اگلے خیمے تے جاندے ہیں چلدے چلدے بی بی زینب کبریٰ دے خیمے دے سامنے ہیں تے بی بی زینب کبریٰ دے خیمے دے سامنے آ کے بیٹھے تے اندروں سنیا کہ موم بتی بلدی پئیے ان دی روشنی وچ ویکھیا کہ بی بی زینب اپنے 2 بچے اون تے محمد انہاں نو اپنی گود وچ بوائے ہوئے ہیں تازہ 12 سال دے بچے ہیں تے پیار کردے پے فرمیندے پین بیٹا اللہ بھی تواڈے نال خوش ہو سی تے میں بھی تواڈے نال خوش ہو سا اگر امام تو پہلے تواڈی شہادت فرمانے لگے جے واپس آیا ہے تے حسین نہ ہویا اپنا دودھ میں کوئی نہیں بخشنا تو اس ویلے امام حسین نے آسمان دے پاسے ویکھیا عرض کیتا اے اللہ کیا تو فطرت ہی ماں دی تبدیل کر دیتی کہ ہر ماں تا چاہندی ہے میرے بچے جڑے ہیں وہ ودھن جوان ہوویں انہاں دی اولاد ہووے انہاں دی حفاظت ہووے ایکیو جی ماں ہے اے اللہ کہ اپنے بچیاں دی قربانی دیندی پئی ہے تے انہاں نو مجبور کردی پئی ہے کہ پیر تو پہلے مرید شہید ہووے یہ عاشقاں دے رنگ ہیں عام لوگاں نو یہ گلاں سمجھ نہیں آمدیاں یہ صرف اشاق دی گل ہے اسی ایک جگہ تے گئے جولائی دے وچ جنید ہوری بھی میرے نال ہیں حلب شریف دمشق تو 300-350 میل دور جگہ ہے 300-350 کلومیٹر اتنے ایک مقام ہے جس نو آندے مقام راس الحسین نہیں حلب دی گل کرتا مقام راس الحسین حضرت امام حسین دے سر دا مقام اتھے ایک عیسائی راہب نے حضرت امام حسین دا سر مبارک ایک پتھر دے اوتے رکھیا ہے تے معجزہ اللہ نے اے کیتا کہ اس پتھر وچ ہن بھی خون رسدا ہے اسی اس پتھر نو ویکھن گئے اسے ایویں لگدا ہے کہ تازہ خون جڑا ہے او رس رہا ہے میرے ذہن دے وچ آیا کہ یار یہ شیعہ لوگاں دا ہے کہ ہو سکتا ہے کہ انہوں نے کوئی پانی شانی وہیندے رہندے ہون بندے نہ ہوندا ہے
دماغ دے وچ آ جاندہ ہے آج کل ڈرامہ ہی بڑے دنیا دے وچ. جس ویلے نال گئے نا اس دے پتھر دے جالی دے وچ انہوں نے رکھے ہوئے تے نال جا کے میں ویکھن لگیا تو ان دے وچوں خون دی خوشبو بھی آمدی پئی ہے. انسان دے خون دی خوشبو جانور دے خون تو بہت فرق ہے. تے انج لگدا پیا کہ خون جڑا ہے ہنے ہی نکلے ہے. آندے ہیں کہ معجزہ یہ ہے کہ 9ویں 10ویں محرم نو ان دے وچوں خون دی بونداں رسدیاں ہیں ہر سال. میں تو نہیں ویکھیا لیکن جتنا کہ میں ویکھیا ہے کہ جا کے اگر انہوں ویکھو تو ویکھ کے اللہ آندا ہے بندہ آندا ہے کہ واہ اللہ اجرہم اللہ اللہ انہاں دا اجر تو دیتا ہے. کہ وہ پتھر جیڑا ہے اس نے نقش کر لے عاشق دا خون اپنے وچ. کہ واقعہ انج ہے کہ جس ویلے شہادت ہو گئی کربلا دے وچ تے یزیدی لشکر لے کے انہاں عاشقاں دے بچے کھچے عاشقاں دے ٹولے نو حضرت امام حسین دا سر نیزے تے ٹنگ کے آ رہے ہیں واپس دمشق تے حلب شریف تو گزردے آئے اتھے رکے. اتھے رک دیا فوجاں اپنے گھوڑیاں نو پانی شانی پیواون واسطے کیونکہ ریگستان دے وچوں نکلدے ہیں عراق دی سائیڈ تو. اتھے ایک باغ آئی کھجوراں دا ان دا مالک ایک راہب آئی عیسائی. یہ پیر ہوندے نا مسلماناں دے ایویں او عیسائیاں دا پیر سمجھ لو بھائی پادری جویں عالم ہوندے ہیں انج آئی. اس نے دیکھیا قافلہ آمدا پہ روز دا معمول آئی. اس نے بچیاں نو آ گیا کہ بھئی پانی شانی بھرو فوج دا آمدی پئی ہے. فوج قریب آئی تو اس نے جس ویلے ویکھیا اٹھا تے بیبیاں نو او شمر کول گیا تے آکھن لگیا کہ کون لوگ ہیں. فوجاں تو اس بڑیاں ویکھیاں ہیں قیدی اس بڑے ویکھیاں ہیں لیکن انہاں قیدیاں ہوتے نور ہے. آکھن لگا کون لوگ ہیں. تے سپہ سالار صاحب نے آکھیا کہ اے باغی ہیں. کہ ویندا پیاں باغی تے ہیں لیکن میں پوچھدا پیا اے کون لوگ ہیں. آگے لگا ساڑھے نبی دے نواسے ایدہ سر تو ویندا پیا اے نبی دے نواسے دا سر ہے. وہ اندر گھر گیا ایک پوٹلی لے آیا. آگے لگا میری کل زندگی دی پونجی ہے 10,000 درہم. یہ میں جڑا واقعہ بیان کردا پیا اے کوئی ایک مسلک دی کتاب وچوں نہیں ہے ساڈے سنی مسلک دی کتاباں وچ بھی ہے. ساڈے جڑے راسخ ترین مورخ ہیں انہوں نے بھی یہ واقعہ لکھیا ہے کثرت نال موجود ہے واقعہ کوئی ان دی صحت شک نہیں. اس نے آخیا میری زندگی دی پونجی ہے 10,000 درہم میں بچا کے رکھی ہوئی ہے کسی مقصد واسطے. اے تو لیلا ایک رات واسطے اے سر مبارک مینوں دے. اس آخیا مینوں یزید مار دے سی تو پاگل ہو گیا میں کیویں تینوں دیواں. آگے لگا میاں میرے گھر دے ارد گرد تہاڈی فوج دا پیرا ہے ایک کمرہ ہے میرا میں کتے نکل کے جاسا زیادہ زیادہ فوجیاں دا گھیرا کر دے. میں تو صرف ایک رات واسطے منگدا پیا تے 10,000 درہم تیرے تے میں کسی نے دسے صحیح کوئی نہ. اس ویلے سپہ سالار صاحب کوئی حسینی تا ہیں نہ وہ ہیں یزیدی. جیڑی چیزاں دی بنیاد جیڑی ہے یاد رکھو پیسے تے ہوئے اتھے ایویں ہوندا ہے. ویکھ گیا آگے لگا ٹھیک ہے بھائی صبح دی نماز جیڑے ساڈی ٹائم ہوئے تیرے کو واپس لے لئی. اس نے حضور دا سر مبارک امام حسین دا اس پتھر دے اوپر رکھیا جتھے اس نے حضرت عیسیٰ دا مجسمہ پہلے لٹکایا ہوا ہے. اس نے مجسمہ ہٹا کے امام حسین دا سر مبارک اس پتھر تے رکھیا تے ہن گلاں کرن لگ گیا سر نال. یہ عاشق ہی کر سکتا ہے. راہے بھائی ساری دنیا نو اس نے ترک کیتا ہے رب دی محبت تا ہی نہ ہوندے دل دے وچ ہن گلاں کردا پیا امام حسین دے سر نال. آگے لگا حضور ساڑی کتابیں چاہیا ہے کہ نبی آخر الزمان اس زمین تے آمنے ہیں. توڑے نانا جی آئے اسلام دا پیغام لے کے آئے سانو خبر ہی نہ ہوئی سانو پتہ ہی نہیں لگیا وقت گزر گیا. میں بچپن تو پیسے جمع کریندا پیا سو کہ جدوں نبی آخر الزمان اسی میں جا کے ان دے کول میرے سفر دا خرچہ ہے جا کے ان دے کول تعلیم لیسا ہوں دے دین دی. لیکن توڑے نانا آئے ظاہری پردہ بھی کر کے ملاقات ہی نہ ہوئی. پھر ساڑی کتابیں لکھی ہوئی آئی کہ ان دا ایک وسیع ہو سی جنہاں ان دا امزاد ہو سی مولا کائنات حضرت علی. سانو پتہ تا لگیا حضرت علی دا توڑے والد دا لیکن اس ویلے پروگرام ہی نہ بن سکیا جنگاں شروع ہو گئی حضرت علی دی کہ حضور میری خواہش دل لکی رہ گئی. پھر پتہ لگیا امام حسن علیہ السلام دا کہ خلیفہ بن گیا. اسی تیار ہوئے کہ جا کے انہوں کو جا کے اسلام دی تعلیم لویے پتہ لگیا کہ انہوں تو شہید ہی کر دیتا گیا.
ہن میرا دل ہے تواڈے تے کہ تواڈا ذکر بھی ہے امام ساڈی کتاباں دے وچ، تے دل آئی کہ جا کے تواڈے کول اس دین حق دی تعلیم لواں تے مسلمان ہوواں، لیکن حضور آج تسی اس شکل دے وچ میرے کول آئے ہو کہ نہ میں تواڈے کول تعلیم لے سکدا نہ ہی تسی تعلیم دے سکدے۔ اس نے اے آکھیا تے جڑا مشہور واقعہ ہے جس تے شعر ہے، قرآن دی سورہ بقرہ دی تلاوت شروع ہو گئی، سر مبارک تو جس ویلے عشق خالص ہوئے تو بھاویں بندہ راہے بھی ہوئے تو کٹے ہوئے سر دے وچوں بھی رب ہدایت دیندا ہے۔ پوری رات بہ کے قرآن مجید سندا رہا امام کل، صبح آیا غلاف دے وچ سر مبارک لپیٹے ہویا، آ کے دتا سپہ سالار نو واپس، تے آکھن لگا میاں او 10,000 درہم ہی تیرے تے اے جڑا میرا باغ ہے نا اے بھی تیرے نا۔ اس آگے بھی 10,000 درہم تو سودے دے آئیں تے اے باغ کیوں؟ اس آگے بے وقوف کم بخت تینوں کی پتا تو کی چیز لئی ودائیں تے ان دے کل مینوں کی لبیا ہے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔ امید ہے آپ کو یہ ویڈیو پسند آئی ہوگی۔ ویڈیو کو لائک، سبسکرائب